بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ مشرق وسطیٰ دے وچ جیہڑی کشیدگی ہے، اوہ ہجے تک برقرار ہے اور جیہڑے جنگ دے بادل سی، اوہ مسلسل چھائے ہوئے ہے۔ پوری دنیا پریشان ہے اس ٹائم، لیکن اس سنگین بحران دے وچ اک امن دی جیہڑی شمع ہیگی ہے نا، اوہ بھاویں موم بتی سمجھ لو، ماڑی ماڑی چلدی پئی ہے، اوہ ہجے روشن ہے۔ پاکستان اس وقت دنیا واسطے امید دی اک آخری کرن بن چکیا ہے۔ پاکستان امریکہ اور ایران دے درمیان جنگ دے خاتمے واسطے مسلسل لک توڑ جیہڑی کوشش ہے، اوہ جاری ہے۔ اچھا، ایہہ سفارت کاری نہیں ہے، بلکہ اک بہت وڈا انسانی مشن وی ہیگا ہے، جیہدا بیڑا پاکستان نے چکیا۔ اسلام آباد اس وقت عالمی سیاست دا مرکز بن چکیا ہے۔ ہر بندے دی نظر جیہڑی ہے، اوہ اسلام آباد دے اتے ٹکی پئی ہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی انہاں ساریاں کوششاں دے سلسلے دے وچ اہم جیہڑے دورے نیں، اوہ کردے پئے نیں۔ عباس عراقچی نے اسلام آباد دے وچ فیلڈ مارشل سید عاصم منیر دے نال اک اہم ملاقات کیتی ہے اور 24 گھنٹیاں دے دوران انہاں دی ایہہ دوسری اہم ترین ملاقات سی۔ اس توں پہلے عباس عراقچی جیہڑے نیں، اوہ مسقط دے وچ گئے سی۔ اوتھے انہاں نے دوبارہ اوہ خصوصی جیہڑا طیارہ اسلام آباد انہاں نوں لے کے واپس پہنچیا۔ ایرانی نیوز ایجنسی دے مطابق اس ملاقات دی اہمیت جیہڑی ہے، اوہ کوئی عام جیہی نہیں ہیگی، بلکہ بڑی غیر معمولی جیہی ہے۔ ملاقات دے وچ خطے دی موجودہ جیہڑی سیکیورٹی صورتحال ہے، اوہدے اتے لمی چوڑی گل بات وی کیتی گئی ہے۔ ایران اور امریکہ دے درمیان اک ودھدی ہوئی جیہڑی کشیدگی ہے، ایہدا جائزہ لیا گیا۔ امن و استحکام واسطے جاری جیہڑیاں سفارتی کوششاں نیں، انہاں دے اتے تفصیلی طور دے اتے تبادلہ خیال کیتا گیا۔ پاکستان دے وچ ایران دے سفیر رضا امیری نے اس دورے دی وضاحت کیتی ہے۔ انہاں نے آکھیا ہے کہ ایرانی وفد دا مقصد جیہڑا ہے، اوہ علاقائی صورتحال دے اتے گل بات کرنا سی۔ وزیر خارجہ عباس عراقچی نے پاکستانی قیادت دے نال دو طرفہ تعلقات دے اتے بڑی ڈونگھی گل بات کیتی ہے۔ دونوں رہنماواں نے باہمی دلچسپی دے امور اور دفاعی تعاون دے اتے وی گل بات کیتی ہے۔ اچھا، اس خطے دے وچ جیہڑی ودھدی ہوئی کشیدگی ہے، ایہدا جیہڑا پارہ ہائی ہویا ہے، ایہنوں گھٹ کرن واسطے جیہڑے امکانات نیں، جیہڑے ممکنہ امکانات ہو سکدے نیں، اوہدے اتے جیہڑا نا سوچ وچار کیتا گیا۔ ملاقات دے دوران اس گل دے اتے خصوصی طور دے اتے دباؤ پایا گیا ہے کہ جی امن اوہی واحد حل ہے اور پائیدار امن واسطے مذاکرات اور سفارت کاری ہی اک راہ بچیا ہے۔ پاکستانی قیادت نے اک واری فیر اس چیز دا بیڑا چکیا ہے اور پاکستان خطے دے وچ امن دے قیام واسطے اپنا اک پازیٹو رول جیہڑا نا اوہ ادا کردا پیا۔ ایہہ ملاقات اک ایسے نازک جیہے وقت چ ہوئی ہے جدوں جنگ بالکل دروازے دے اتے آ کے کھڑی سی۔ ایرانی وزیر خارجہ دا دورہ اور پاکستان دی متحرک سفارت کاری، ایہہ بڑی امپورٹنٹ ہے۔ ایہنوں عالمی سطح دے اتے بہت وڈی پیش رفت دے طور تے دیکھیا جا رہیا ہے۔ رضا امیری نے سماجی رابطے دی جیہڑی ویب سائٹ ایکس ہے، اوہدے اتے بیان جاری کیتا ہے۔ انہاں نے آکھیا کہ ایرانی وفد دے دورے دا جیہڑا مقصد ہے، اوہ علاقائی دورے دا آغاز سی اور اس دورے دے دوران دو طرفہ تعلقات جیہڑے نیں اوہ آپس دے، انہاں دا جائزہ لیا اور علاقائی صورتحال دے اتے وی گل بات کیتی ہے۔ ایرانی سفیر نے حکومت پاکستان اور افواج پاکستان دا نہایت دل نال شکریہ وی ادا کیتا ہے۔ انہاں نے پاکستانی عوام دی محبت اور جیہڑا تعاون ہے پاکستان دی عوام ولوں، اوہدی وی تعریف کیتی ہے۔ انہاں نے وزیر اعظم شہباز شریف اور فیلڈ مارشل عاصم منیر دے جیہڑے اقدامات نیں، انہاں دی دل کھول کے تعریف کیتی ہے۔ ایرانی سفیر نے آکھیا کہ جی اسیں پاکستان دی جیہڑی انتھک کوشش ہے یا انتھک اقدامات نیں، انہاں دے نہایت مشکور ہاں۔ جنگ دے خاتمے اور پائیدار امن واسطے پاکستان دا جیہڑا کردار ہے، اوہ قابل ستائش ہے، قابل تعریف ہے۔ انہاں نے آکھیا جی کہ ایران ہن جیہڑا نا اوہ امریکہ نوں پاکستان دے ذریعے جیہڑا نا اوہ نئی تجاویز پیش کردا پیا ہے اور پاکستان نے پیش کر وی دتیاں نیں۔ ایہہ تجاویز جیہڑیاں نیں، اوہ اس بحران نوں ختم کرن واسطے اک اہم کردار وی ادا کر سکدیاں۔ امریکہ دے نال جاری کشیدگی دے دوران ایران نے بہت وڈا قدم چکیا۔ ایران نے آبنائے ہرمز کھولن واسطے اور جنگ دے خاتمے واسطے اک نئی تجویز جیہڑی ہے، کوئی نئی راہ جیہڑی ہے، اوہ دے دتی ہے۔ انہاں تجاویز دے وچ اک نہایت اہم نکتہ کیہڑا ہے؟ اوہ ہیگا ہے جوہری مذاکرات دے نال جڑیا ہویا۔ ایران نے جوہری مذاکرات دے بعد جیہڑا نا اوہ مرحلے تک، ایہنوں کہہ کہ جی مذاکرات توں بعد دے مرحلے تک ایہنوں مؤخر کرن دی گل کردے ہاں۔ اور امریکی حکام اور باخبر ذرائع دے مطابق ایہہ تجویز وی بڑی امپورٹنٹ ہے، بڑی اہم ہے۔ ایہہ تجویز ایداں دے ٹائم سامنے آندی پئی ہے جدوں دونوں ملکاں دے وچ جیہڑا نا اوہ اک سفارتی خلا پیدا ہویا ہے۔ ایرانی قیادت دے اندر اس وقت مختلف جیہڑی رائے ہے اوہ پائی جاندی ہے اور بہت ساریاں گلاں دے اتے اختلاف وی ہے۔ اوتھے ایہہ وی اختلاف ہے کہ جیہڑا جوہری پروگرام ہے، اوہدے اتے کنی رعایت دینی ہے، کنی نہیں دینی۔ ایرانی تجویز دا مقصد اک بہت ہی حساس معاملے نوں فی الحال، مطلب، تھوڑا جیہا سائیڈ تے کرنا ہے، یعنی ایہنوں بعد چ دیکھ لیندے آں۔ ایران چاہندا کی ہے؟ ایران چاہندا ہے کہ اس معاملے نوں چھڈ کے فوری طور دے اتے آپیں کسے وی معاہدے دے اتے پہنچ جائیے۔ تجزیہ کاراں دے مطابق ایہہ گل بہت وڈی کوئی سیاسی چال وی ہو سکدی ہے۔ ایہدے پچھے بہت سارے کوئی حقائق ہور وی ہو سکدے ہے۔ ایہدے پچھے اوہناں دے بہت سارے مقاصد وی ہو سکدے ہے۔ اگر ناکہ بندی ختم ہو جاندی ہے تے جنگ رک جاندی ہے، تاں صورتحال وی بدل جائے گی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ اس وقت اک اہم سفارتی برتری حاصل کرنا چاہندے ہے۔ بیسکلی گل ایہی ہے، ڈونلڈ ٹرمپ چاہندا ہے کہ جی میری لت جیہڑی ہے نا، اوہ اتے رہنی چاہیدی ہے۔ اوہ اک مخصوص قسم دی برتری یا اوہ جے جے کار، واہ واہ کار دی ڈونلڈ ٹرمپ نوں عادت ہے۔ اوہ کہندا کہ مینوں اوہی چیز ملنی چاہیدی ہے، اوہی برتری اوہ حاصل کرنا چاہندا ہے۔ اوہ چاہندا کی ہے؟ ڈونلڈ ٹرمپ چاہندے آ کہ ایران جیہڑا ہے اوہ افزودہ یورینیم دے ذخائر ختم کرن دے اتے راضی ہو جائے۔ مطلب، میں جیہڑا آرڈر کہواں کہ ایران تم ایسے کر دو، ایران آکھے کہ جی آقا، اوکے، جو آپ کہیں گے وہ ہو جائے گا۔ ٹرمپ ایران نوں یورینیم دی افزودگی روکن دے اتے آمادہ کرنا چاہندا ہے۔ اصل رولا ہی ایہہ والا ہے، جیہدی وجہ توں ایہہ مذاکرات ہوندے نہیں پئے۔ ذرائع ایہہ کوٹ کردے پئے ہے کہ ٹرمپ اج ایران دی صورتحال دے اتے اک اہم اجلاس کرن جا رہیا ہے اور ایہہ اجلاس جیہڑا ہے اوہ وائٹ ہاؤس دے سچویشن روم دے وچ منعقد کیتا جائے گا۔ ایہدے وچ اعلیٰ قومی سلامتی اور خارجہ پالیسی دیاں جیہڑیاں ٹیماں نیں، اوہ وی شرکت کرن گیاں۔ اجلاس دے وچ مذاکراتی جیہڑا تعطل ہے، جیہڑی ایہہ دیر ہوندی پئی ہے اور ایہدے وچ آئندہ جیہڑا لائحہ عمل ہے یا کی کرنا ہے اگے آؤن والے ٹائم دے وچ، اوہدے بارے چ تفصیلی طور دے اتے غور کیتا جائے گا۔ نویں ایرانی تجویز پاکستانی جیہڑے ثالث نیں، اوہناں دے ذریعے امریکہ تک پہنچا دتی گئی ہے۔ اور اس تجویز دے وچ پہلے کی ہے؟ اس تجویز دے وچ پاکستان ولوں وی بارہا ایہہ چیز آکھی گئی ہے کہ جیہڑا آبنائے ہرمز دی جیہڑی ناکہ بندی ہے نا، ایہدے اتے غور کرو۔ یعنی ایہدے وچ پہلے آبنائے ہرمز دے بحران دے اتے توجہ دین دی گل بات کیتی گئی ہے۔ ایران ایہہ چاہندا ہے کہ پہلے امریکہ ناکہ بندی ختم کرے تاکہ فیر آپاں گل بات کریے۔ اس تجویز دے تحت یا تاں جنگ بندی نوں مزید جیہڑی ہے اوہ طویل مدت واسطے بڑھایا جائے گا یا فیر دونوں ملکاں دے درمیان جیہڑا نا اوہ جنگ دے مستقل خاتمے دے اتے کوئی نہ کوئی راہ کڈھ کے اتفاق کیتا جائے گا، جد کہ جوہری مذاکرات دے مشکل مرحلے توں بعد وی جیہڑا نا ایہہ شروع کیتا جائے گا ساری صورتحال نوں۔ اور وائٹ ہاؤس نے اس تجویز دی جیہڑی وصولی ہے، اوہدی باقاعدہ تصدیق وی کر دتی ہے۔ تاہم ایہہ وی واضح ہجے تک نہیں ہے کہ امریکہ ایہدے اتے غور کردا ہے یا نہیں کردا، یا اگر غور کردا ہے تے کس حد تک غور کرے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اک واری فیر، خیر، پاکستان دے بارے چ تاں مسلسل پچھلے اک سال توں تعریفاں چلدیاں پئیاں نیں، لیکن ایران اور اسرائیل اور امریکہ دے معاملے دے اتے ڈونلڈ ٹرمپ پاکستان دی کھل کے تعریف کردا پیا اور اک واری فیر پاکستان دے حوالے نال اک مثبت موقف اپنایا ہے، اک مثبت اپروچ رکھی پاکستان واسطے۔ اوہناں نے آکھیا کہ جی پاکستان دا اسیں تہہ دل نال احترام کردے ہاں۔ ٹرمپ ملکی جیہڑا نا اوہ قیادت نوں انتہائی قابل قدر اور اہم وی سمجھدا ہے۔ ٹرمپ نے آپدی گفتگو دے وچ اک بہت وڈا اور تاریخی دعویٰ وی کیتا اور ایہہ دعویٰ کوئی اک واری نہیں کیتا، اوہ کئی دفعہ کردا ہے۔ اوہناں نے آکھیا کہ جی اوہناں نے دنیا بھر دے وچ اٹھ ممکنہ جنگاں روکوائیاں نیں اور ایہناں روکن والیاں جنگاں دے وچ بھارت اور پاکستان دے درمیان جیہڑی ودھدی ہوئی کشیدگی ہے، جیہڑی ایہہ جنگ سی، اوہ وی شامل ہے۔ ٹرمپ دا ایہہ اعتراف پاکستان دی اہمیت دا منہ بولدا ہویا ثبوت ہے۔ دیکھو، پہلی گل تاں ایہہ ہے کہ چلو جو وی ہے، ٹرمپ دے بیانات کنٹراڈکٹری بالکل سہی، لیکن ٹرمپ پاکستان دے بارے چ جیہڑا نا اوہ ایسے بیانات نہیں دیندا جیہڑے رلدے نہ ہون۔ پاکستان دے بارے چ اک مستقل بیانیہ اور ٹرمپ دے منہ چوں تعریف کروانا، ایہہ تہانوں پتہ ہی ہے۔ لیکن پاکستان دی مسلسل ڈونلڈ ٹرمپ تعریف کردا پیا۔ اوہناں نے آکھیا کہ جی پاکستان اس وقت خطے دے وچ اک اہم برج دا کردار ادا کردا پیا، اک پل بنیا ہویا پاکستان۔ اسلام آباد دیاں جیہڑیاں کوششاں نیں، اوہ رنگ لے کے آندیاں پئیاں نیں اور امن دی جیہڑی امید ہے، اوہ جاگدی پئی ہے۔ پاکستان نے ایہہ چیز ثابت کر دتی ہے کہ اوہ خطے دا اک ذمہ دار ملک ہے۔ فیلڈ مارشل عاصم منیر دی قیادت دے وچ افواج پاکستان امن دا ضامن ہے اور ایرانی وزیر خارجہ دا بار بار پاکستان آنا، ایہہ کوئی چھوٹی گل نہیں ہے، ایہہ بہت وڈی اچیومنٹ ہے۔ پاکستان نے ایران اور امریکہ ورگے مخالفین نوں مذاکرات دی ٹیبل دے اتے لیا دتا۔ میں جدوں پہلے وی اپنے پروگرام دے وچ ایہہ چیز کوٹ کیتی ہے کہ لوکاں نے آکھنا یا دوجے جیہڑے ساڈے مخالفین ہوندے نیں، اوہ کہندے نیں کہ جی کہ پاکستان بڑا کوئی خطے دا ماما بنیا ہویا سی اور پاکستان جیہڑا نا اوہ دوناں دے مذاکرات کرا دے گا، ایداں ہو جائے گا۔ بیسکلی پاکستان نے اپنا جیہڑا ٹارگٹ ہے ثالثی دا، اوہ ادا کر دتا ہے دونوں فریقین نوں، جنہاں دے درمیان کم از کم 47 سال توں اک بداعتمادی سی، اوہنوں پگھلا کے دوناں نوں اک ٹیبل تے لے کے آئے۔ بہرحال، آبنائے ہرمز دا کھلنا عالمی معیشت واسطے بڑا ضروری اے۔ ناکہ بندی ختم اگر ہوئے گی تے جیہڑی عوام اے خطے دی، اوہنوں وی ریلیف ملے گا اور پاکستان دی سفارتکاری نے دنیا نوں حیران کر دتا اے۔ ہن ساریاں دی نظراں جیہڑیاں نیں، اوہ وائٹ ہاؤس دے سچوایشن روم دے اتے لگیاں نیں۔ کی ٹرمپ ایران دی اس نویں تجویز نوں کی من لے گا؟ کی پاکستان مشرق وسطیٰ نوں اک بہت وڈی تباہی توں بچا لے گا؟ حالات دسدے پئے آ کہ پاکستان دیاں کوششاں جیہڑیاں نیں، اوہ ضائع نہیں جان گیاں۔ پاکستان نے ہمیشہ امن اور بھائی چارے دا پیغام دتا اے۔ ایران اور امریکہ دے درمیان جیہڑی برف اے، اوہ پگھلنا تاں شروع ہو چکی اے۔ ایہدا سارا کریڈٹ کیہنوں جاندا اے؟ پاکستان نوں، پاکستان دی مخلصانہ قیادت نوں جاندا اے۔ دنیا مندی پئی اے کہ پاکستان توں بغیر امن دا خواب دیکھنا ایہہ بالکل ادھورا اے۔ اسلام آباد دے وچ ہون والیاں ملاقاتاں تاریخ ساز ثابت ہون گیاں۔ ہن جنگ نہیں بلکہ امن دا جیہڑا دور اے، اوہ شروع ہو گیا۔ لیکن ایہدے چ گھبران والی گل نہیں ہیگی۔ دیر آئے درست آئے، حالات و واقعات جیہڑے نیں، اوہ پازیٹو سمت چ جاندے پئے نیں۔ ہن دوبارہ ایہہ امید کردے ہاں کہ خطے دے وچ جیہڑی جنگ دی صورتحال اے، اوہ نہ لگے اور جیہڑا امن دا جیہڑا راہ ہموار کیتا جا رہیا اے، اس امن نوں جیہڑا نا اوہ پائیدار اور مستقل جیہڑا حل اے، اوہ خطے واسطے ملے، تاکہ پورے خطے نوں اک ریلیف جیہڑا نا اوہ مل سکے اور عوام نوں وی مل سکے۔ بہرحال، پروگرام دے وچ وقت ہویا اک چھوٹی جیہی بریک the. Break توں بعد گل بات جاری۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ جیہڑا نا مینوں کدی کدی جدوں بھارت دے اتے ترس آنا شروع ہو جاوے نا، تے فیر ایہدیاں حرکتاں مینوں مجبور کر دیندیاں ایہدا لتر پولا کرن واسطے۔ میں نہیں کرنا چاہندی ویسے، لیکن ایہدیاں کرتوتاں میرے کولوں کرا دیندیاں۔ گل صرف ہن صرف پاکستان دی نہیں اے، پوری دنیا جیہڑی اے، اوہ بھارتی دہشت گردی توں تنگ آ چکی اے۔ بھارتی دہشت گردی جیہڑی اے، اوہ پوری دنیا دے وچ بے نقاب ہو گئی اے۔ سفاک جیہڑا ایہہ مودی ہیگا، سفاک مودی سرکار نے جیہڑیاں اقلیتاں نیں، اوہناں دے اتے زندگی گزارنا تنگ کر دتا اے، اوہناں دی زندگی اجیرن کر دتی اے۔ بھارت دے وچ کوئی بندہ جیہڑا نا اوہ سیف نہیں ہیگا۔ بھارت دے اندر سکھ ہو گئے یا دیگر جیہڑے مذاہب توں تعلق رکھدے نیں، اوہ بدترین ظلم دا شکار نیں۔ مودی دا ایہہ جیہڑا ریاستی جبر اے، ہن صرف بھارت دے اندر تک نہیں رہیا۔ پہلے صرف بھارت دے اندر تک سی، ہن ایہہ بھارت دی جیہڑی سرحد اے، اوہ پار کر کے گانہہ نکل گیا۔ تقریباً حال ہی دے وچ امریکہ دے وچ مودی سرکار دے خلاف انتہائی شدید احتجاج ہویا۔ Sikh Coordination Committee of US East Coast نے بھرپور آواز چکی اے۔ ایہہ احتجاج جیہڑا اوہ بھارتی قونصل خانے نیویارک دے سامنے ہویا۔ اوہدے وچ مودی دے کارندیاں نوں آپدا قونصل کیمپ جیہڑا نا اوہ چھپ کے کتے ہور منتقل جیہڑا نا اوہ کرنا پے گیا اوہناں نوں۔ مظاہرین دے خلاف جیہڑا نا اوہ اوہناں نے اپنا قونصل خانے دے باہر احتجاج کیتا اے اور اوتھے جیہڑا ویزا سروسز دے نام دے اتے جیہڑی جاسوسی کردا سی، اوہنوں وی بے نقاب کیتا اے۔ لیکن سکھ علیحدگی پسنداں نے اس سارے ڈرامے نوں مسترد کر دتا اے۔ اوہناں نے کیمپ دے باہر بھارتی ریاستی دہشت گردی دا جیہڑا وی ایہناں نے آپس چ ڈرامہ بنایا ہویا سی نا، اوہ کھول کے رکھ دتا اے۔ سکھاں نے سرحد پار بھارتی نیٹ ورک دے قتل و غارت دے اتے شدید اعتراض کیتا اے۔ کینیڈا دے وچ ہردیپ سنگھ نجر دا جیہڑا کیس اے اور بے ایمانہ قتل اے، اوہ مودی دی دہشت گردی دا منہ بولدا ہویا ثبوت پیش کردا اے پوری دنیا نوں۔ نیویارک دے وچ گرپتونت سنگھ پنو دے قتل دی بزدلانہ سازش وی بے نقاب ہوئی اے۔ سکھ گروپس نے واضح کیتا اے کہ بھارتی قونصل خانے دراصل ایہہ بھارتی قونصل خانے نہیں ہیگے۔ ایہہ جیہڑے باہر دے ملکاں چ بنے نیں، ایہہ قونصل خانے نہیں اے، ایہہ دہشت گردی دے منظم اڈے نیں۔ ایہناں مراکز دے وچوں ہی سکھ رہنماواں دی جیہڑی ٹارگٹڈ کلنگ اے، اوہدی منصوبہ بندی ہوندی اے۔ مظاہرین نے مودی اور بھارت دے خلاف جیہڑا نا اوہ فلک شگاف جیہڑے نعرے نیں اوہ لائے نیں، جیہڑے آسمان نوں چھوندے آ۔ بینرز دے اتے ہندوتوا سرکار دے خونی مظالم دی جیہڑی داستان اے، اوہ لکھی گئی سی۔ مشتعل مظاہرین نے بھارتی پرچم دی بے حرمتی کر کے آپدا غصہ وی کڈھیا۔ بیرون ملک مقیم سکھ جیہڑے نیں، ہن دہشت گردی نوں جیہڑا نا اوہ کہندے آ کہ جنی وی دہشت گردی اے، اوہ بھارت دے وچوں ہوندی اے اور اس دہشت گردی توں کوئی وی بندہ محفوظ نہیں ہیگا۔ کینیڈا، امریکہ، برطانیہ اور آسٹریلیا دے وچ بھارت دے خلاف شدید نفرت جیہڑی اے نا اوہ سامنے آندی پئی اے۔ ایہناں سارے ملکاں دے وچ بھارت ٹارگٹ کلنگز دی شکایات اور ہن جیہڑا نا اوہ عالمی ریکارڈ دے اتے وی ریکارڈ ہونا شروع ہو گئیاں۔ 2023 دے وچ نجر دا قتل مودی دے متھے دا اک ایسا کلنک بن چکیا اے نا، جیہڑا کدی وی نہیں مٹ سکدا۔ بھاویں جنی مرضی بلیچ متھے تے جیہڑا نا اوہ لا لوے، اوہ نہیں مٹنا، اوہ لگ چکیا۔ امریکہ دے وچ پنوں دے خلاف ناکام سازش نے بھارت نوں پوری دنیا دے وچ رسوا کر دتا ہے۔ 2026 دی تازہ ترین رپورٹس نے مودی دا جیہڑا بھیانک، خوفناک، ڈراؤنا، بھدا چہرہ ہے جیہڑا نا، اوہ واضح کر دتا ہے۔ وینکوور دے وچ بھارتی قونصل خانے دا دہشت گرد عملہ جیہڑا ہے اوہ رنگے ہتھوں پھڑیا گیا۔ اوتھے تعینات اک را افسر نے نجر دی جاسوسی کر کے ساری جیہڑی معلومات سی اوہ اکٹھی کیتی اور ایہہ حساس معلومات جیہڑی ہے اوہ جرائم پیشہ لارنس بشنوئی گینگ دے ہینڈلرز نوں دتی۔ چیک کر لو ایتھوں، ایہہ گٹھ جوڑ کی ثابت کردا ہے؟ تہانوں کی لگدا ہے؟ ایہہ گٹھ جوڑ ثابت کردا ہے کہ مودی سرکار اک منظم دہشت گرد ریاست ہے اور سب توں وڈا جیہڑا ہیگا دہشت گرد خود مودی ہے۔ نکھل گپتا نے امریکہ دے وچ آپدا جرم وی قبول کر لیا۔ اس توں وڈا ثبوت ہور چاہیدا کی ہے؟ اس توں وڈا ثبوت کی چاہیدا ہے؟ نکھل گپتا نے امریکہ دے وچ آپدا جرم قبول کر کے مودی سرکار دا جیہڑا منظم پروپیگنڈا سی نا، اوہنوں وی بے نقاب کیتا۔ اوہنوں مرڈر فار ہائر، یعنی کرائے دے قاتل دے طور دے اتے جیہڑا نا بھیجن دی سازش دا اعتراف کیتا گیا ہے، اوہنے خود اپنے مونہوں کیتا ہے۔ ہن اس بھارتی دہشت گرد نوں 40 سال جیہڑا ہے اوہ قید کٹنی پینی۔ سکھ گروپس ہن جیہڑے نیں اوہ عالمی عدالتاں دے وچ مودی دے کارندیاں نوں گھسیٹدے پئے آ۔ ایہہ بھارتی حکام اور را دے قاتلاں دے خلاف اک سخت مقدمات وی چاہندے آ اور غیر قانونی نگرانی، اغوا دیاں دھمکیاں اور ہراساں کرنا مودی دا وتیرہ بن چکیا ہے۔ بھارت عالمی دنیا نوں انسداد دہشت گردی دا جیہڑا جھوٹا لالی پاپ ہے نا، اوہ دیندا ہے۔ اصل دے وچ مودی سرکار خالصتان دی تحریک نوں خوفزدہ کر کے اور اوہدے وچ خون بہاؤنا چاہندا ہے۔ نجر کیس the trial Modi دے تابوت دے وچ اک آخری کل ثابت ہوئے گا۔ کینیڈا ہن بھارت دی انٹیلیجنس دہشت گردی دے خلاف سخت موقف اپناندا پیا۔ بھارت دی عالمی ذلت ایتھے ختم نہیں ہوندی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے بھارت نوں اوہدی اصل اوقات جیہڑی اوہ دکھائی ہے، جیہدے سر تے خیرے بڑیاں چھالاں ماردا سی۔ ٹرمپ نے بھارت نوں اک جہنم دا گڑھ قرار دتا ہے اور دنیا نوں سچ دسیا ہے۔ اوہناں نے بھارتیاں نوں لیپ ٹاپ گینگسٹرز کہہ اوہناں دی اوقات دسی ہے۔ اس بیان نے بھارتی حکمراناں دیاں جیہڑیاں نینداں نیں اوہ اڑا دتیاں نیں۔ انتہا پسندی اور بی جے پی حکومت جیہڑی ہے اس عالمی توہین دے اتے اک دبکی ہوئی بلی بن کے بیٹھا ہے۔ مودی سرکار دے کارندے جیہڑے نیں اوہ ٹرمپ دے سامنے بالکل ہی اوہ جیویں اک ایسا دم دبا کے بیٹھنا ہوندا ہے نا، اوداں بیٹھے نیں۔ بہرحال، اینا ہی کہہ سکدے آں کہ اوہناں نے کچھ اوہناں دی رپورٹس نیں، انڈیا دے وچوں ہی آندیاں نیں، اوہ رپورٹس دیکھیاں نیں تے اوہناں دے وچ مودی دے وچ جیہڑا نا اوہ اینی وی جرأت نہیں ہیگی کہ اوہ ٹرمپ نوں اس گل دا جواب وی دے سکے یا ٹرمپ نوں اکھاں ہی دکھا سکے۔ بھارتی اپوزیشن جماعت جیہڑی کانگریس ہے، اوہنے وی مودی دی جیہڑی بزدلی ہے، جیہڑا اوہدا خوف ہے، اوہدا ڈر ہے، اوہدا وی اوہناں نے جم کے مذاق اڑایا۔ کانگریس دا ایہہ کہنا ہے کہ مودی اک نہایت کمزور اور ڈرپوک قسم دا وزیر اعظم ہے۔ مودی دی اس نالائقی دا خمیازہ جیہڑا اج پورا بھارت جیہڑا نا اوہ بھگتدا پیا۔ اچھا، تسیں اگر اینالیسس کر کے دیکھ لو تاں تقریباً جدوں دا ایہہ چاہ ویچن والی جیہڑا تہاڈا وزیر اعظم ہے، ایہہ جدوں دا چاہ ویچن والی سرکار تہاڈے اتے آئی ہے، اودوں دا ہی بھارت دا بیڑا غرق ہو گیا۔ میں ایہہ قطعی طور تے نہیں کہندی کہ بھارتی نیشن جیہڑی ہے اوہ چنگی نہیں ہیگی، بھارتی عوام بڑی اچھی ہیگی ہے، لیکن بھارت دے وچ جیہڑے نام نہاد ایہناں دے اتے مسلط کیتے گئے لوک نیں، اوہناں نے ہی اصل بیڑا غرق کیتا ہے بھارت دا۔ ٹھیک ہے، اگر تسیں اج توں 10، 12 سال یا 15 سال پچھانہہ چلے جاؤ، جدوں ایہدی حکومت نہیں ہیگی سی مودی دی، تے اس توں پہلے بھارت اک اچھے طریقے نال فلرش کردا پیا سی۔ ہن اونا ہی جیہڑا نا اوہ ذلت دا شکار ہو رہیا۔ سوشل میڈیا دے اتے خود بھارتی عوام نے وی مودی دا جنازہ کڈھیا۔ بھارتی نوجواناں نے ٹرمپ دے ریمارکس نوں جیہڑا نا اوہ آکھیا کہ جی اوہ تبصرہ دیندے پئے ایہدے اتے کہ جو گل اوہنے کیتی ہے بالکل درست کیتی ہے، یعنی بھارت دی عوام وی ٹرمپ دے اس بیان نوں درست کہندی پئی ہے جو الفاظ ٹرمپ نے استعمال کیتے ہے مودی سرکار واسطے۔ پہلگام دے وچ مودی دا فالس فلیگ آپریشن اک ناکام اور گھٹیا ڈرامہ سی۔ اس بزدلانہ کارروائی توں بعد سکھ برادری مزید متحد ہوئی ہے۔ سکھ فار جسٹس نے مودی دے مقابلے دے وچ پاکستان دے نال جیہڑا نا اوہ چٹان دی طرح کھڑا ہون دا عہد کیتا ہے۔ پہلگام دے جھوٹے ڈرامے دے اتے بھارت نوں عالمی سطح دے اتے جتیاں وی پئیاں نیں۔ پاکستان دے سچے اور اصولی موقف نوں پوری دنیا تسلیم کردی پئی ہے۔ مودی نوں بھارت دے اندر وی ذلت دا سامنا ہے اور باہر وی ذلت دا سامنا ہے۔ مطلب مودی واسطے ہن سر چھپاؤنا مشکل ہو گیا، جائے تاں کتھے جائے؟ تحریک خالصتان دے نڈر رہنما گرپتونت سنگھ پنو نے مودی نوں للکاریا ہے بھئی آ جا بھائی، تینوں تاں میں تیرے دو دو ہتھ کردا واں۔ پنو نے واضح کیتا کہ پاکستان دا نام ہی پاک ہے اور سکھ اوہدے نال نیں۔ اور اوہناں نے ایہہ وی اعلان کیتا کہ 2 کروڑ سکھ مودی دے خلاف پاکستان دے بالکل موڈھے نال موڈھا جوڑ کے کھڑے ہے۔ اور ایہہ مودی دی نفرت انگیز ہندوتوا پالیسیاں دے اتے اک زوردار کرارا جیہا، بلکہ ہتھ دے اتے مرچاں لا کے نا تے منہ دے اتے لاؤن والا تماچا ہے، چپیڑ ہے اک۔ ہن ناقابل تردید جیہڑے دستاویزی شواہد نیں، اوہ پوری دنیا دے کولے ہیگے نیں۔ ایداں نہیں ہیگا کہ ہوا چ گلاں چھڈتیاں، باقاعدہ طور تے بھارت دے خلاف ثبوت موجود نیں۔ بھارتی خفیہ ایجنسی را اک بدنام زمانہ دہشت گرد ٹولا بن چکی ہے۔ اگر را اپنا کم صحیح کردی تاں پہلگام دا واقعہ ہی نہیں سی ہونا۔ اگر را اپنا کم صحیح کردی تاں جیہڑا اوہ ڈیلھی گیٹ ہویا، اوہ نہیں سی ہونا، کیونکہ را دا کم ہیگا صرف اور صرف خطے دے وچ جیہڑا امن ہے، اوہ برباد کیویں کرنا ہے، خطے دے وچ جیہڑی دہشت گردی ہے، اوہ کیویں کرنی ہے۔ را دا کم ہیگا کہ خالصتانی کتھے کتھے بیٹھے نیں، اوہناں نوں ٹارگٹ کیویں کرنا ہے، اوہناں دے خانداناں نوں دھمکیاں کیویں دینیاں نیں۔ لوکاں دیاں خفیہ ایجنسیاں آپدے ملک دے دفاع واسطے، آپدے ملک نوں سیکیور کرن واسطے بیٹھیاں نیں، ایہہ دہشت گردی پھیلاؤن واسطے بیٹھے ہے۔ ایہہ ایجنسی دنیا بھر دے وچ سکھ رہنماواں دے بے ایمانہ قتل دے وچ براہ راست ملوث ہوندی ہے۔ اچھا، ہن تاں نا کسے دا کسے سکھ رہنما دی کوئی گل ہووے یا اوہنوں قتل کرن دی کوئی سازش ہو رہی ہووے نا، تے سب توں پہلے ہی جیہڑا شک ہے، را دے اتے جاندا ہے۔ امریکہ دے وچ پنوں دے قتل دی سازش ناکام ہون دے اتے بھارت نوں عالمی ہزیمت جیہڑی ہے نا ہوئی ہے۔ عالمی دفاعی ماہرین نے مودی دے جیہڑے تمام فریب اور جھوٹے پروپیگنڈے سی، اوہ اوہناں نے پاڑ کے تے اوہدے منہ دے اتے سٹ دتے بئی ایہہ لے، لے لا۔ پہلگام فالس فلیگ توں بعد پاکستان دا سفارتی وقار آسمان تک گیا۔ بھارت ہن اک اچھوت ریاست بن کے عالمی تنہائی دا شکار ہو چکیا ہے۔ مطلب کہ اوہنوں ہن بھارت اگر کسے جگہ تے جاندا ہے تاں اوہنوں دیکھ کے ہی کہہ دیندے نیں کہ پراں پراں، ساڈے کولوں پراں پراں رہویں، ذرا نیڑے نہ آویں ساڈے ایدھر۔ بھارت دے اندروں اٹھن والی بغاوت دی جیہڑی آواز ہے، اوہ مودی دے زوال دا آغاز ہے۔ ایہہ گل کوٹ کر لو۔ ویسے مودی ہن اگے کتے نظر نہیں آ رہیا، ایہنے ہن تھانہہ نوں ہی آنا ہے۔ ٹھیک ہے، پہلگام مودی دا اک سستا، گھٹیا اور ناکام ترین ڈرامہ سی، جیہڑا ایہنے آپ رچایا۔ ویسے سکھ برادری دی پاکستان واسطے محبت نے مودی سرکار دے تن بدن دے وچ جیہڑا نا اوہ اگ لائی ہوئی ہے۔ بھارت ہن پورے خطے دے امن واسطے اک زہریلا ناسور بن چکیا ہے۔ ہندوتوا دے جنون نے بھارت نوں اک دہشت گرد مشین دے وچ بدل دتا ہے۔ حالانکہ پہلے ایہہ نظریہ نہیں ہیگا سی، لیکن ایہہ نظریہ ہن بڑی تیزی نال پھیلدا پیا۔ مطلب کہ باقاعدہ طور تے ہجوم اور جتھے جیہڑے نیں اوہ بی جے پی دے مل کے تے کسے نوں وی کہہ دیندے نیں کہ لاؤ بئی نعرے لاؤ ہندوتوا دے۔ مودی دی ریاست ہن اک ریجنل ڈی سٹیبلائزر، یعنی خطے نوں تباہ کرن والی جیہڑی ہے نا اوہ قوت بن چکی ہے۔ مودی سرکار صرف اور صرف بے گناہاں دا خون بہانا اور سازشاں کرنا جاندی ہے۔ لیکن ہن سکھ قوم جیہڑی اوہ آپدے حقوق واسطے مودی دے جیہڑے جبڑے نیں نا، جیہڑا اوہدا چباڑا ہیگا ہے، اوہ چباڑا توڑن واسطے تیار ہے۔ عالمی سطح دے اتے مودی دے بھارت دا جیہڑا بائیکاٹ ہے، اوہدا آغاز کر دتا گیا ہے اور ٹارگٹ کلنگز اور عالمی جاسوسی نے بھارت دا مکروہ چہرہ دنیا نوں دکھا دتا ہے۔ ہن مودی دے کولے چھپن نوں کوئی راہ نہیں ہیگا، کوئی سوراخ نہیں ہیگا بئی جیہدے چ وڑ کے اوہ جیہڑا نا اپنا منہ ہی چھپا لے۔ مودی دی ہر خونی سازش ناکام ہوندی پئی ہے اور ہر جیہڑا جھوٹ ہے اوہدا پھڑیا جا رہیا ہے۔ مودی دا انتہا پسند ہندوتوا ایجنڈا، ایہنے خود ہی بھارت دے ٹکڑے ٹکڑے کر دتے آ۔ ایہہ پاکستان دے ٹکڑے کرنا چاہ رہیا سی نا، ایہدے وچ ہی ٹکڑے ہوندے پئے۔ یعنی جو ایہہ کھڈا، میں ہمیشہ کوٹ کردی ہاں کہ بھارت ہمیشہ اک کھڈا بناؤندا ہے پاکستان واسطے اور آپ ہی اوہدے وچ منہ دے بل ڈگ پیندا ہے۔ دنیا ہن مودی نوں اک عالمی دہشت گرد دے طور تے جاندی ہے۔ سکھاں دی عظیم قربانیاں جیہڑیاں نیں، اوہ رنگ لے کے آندیاں پئیاں نیں۔ آزاد خالصتان دی گونج جیہڑی ہے، اوہ مودی دے ایواناں دے وچ جاندی ہے اور اوہدے تے لرزہ طاری کر دیندی ہے۔ بھارت دا جغرافیائی بکھراؤ ہن جیہڑا نا، اوہ ساریاں دے سامنے واضح ہے۔ مودی دی ہر مکار چال جیہڑی ہے، اوہ ایہدے ہی گل دا پھندا بندی پئی ہے اور ایہنوں ہی پھاہا دے گی۔ پاکستان دا سچ اور امن پسندی پوری دنیا دے سامنے واضح ہے اور تعریف اوہ ہوندی ہے جیہڑا دوجا بندہ کرے اور خاص کر کے مخالف وی کرن۔ پاکستان دے، جو وی پاکستان دا قد ہیگا، جو پاکستان دا وقار ہے، اوہدے بارے چ بہت سارے بھارت دے وچ ایسے تجزیہ کار نیں، اوہ تعریف کردے، اوہ اس کم نوں سراہندے ہے۔ اور بھارت دی ریاستی دہشت گردی جیہڑی ہے، اوہ چلدی نہیں پئی، کوئی کم نہیں کردی پئی۔ مودی دے جیہڑا نا اوہ گناہ جیہڑے نیں، اوہدے اگے آندے پئے نیں اور انصاف دا جیہڑا وقت ہے، اوہ دور نہیں ہیگا، انصاف دا وقت آ گیا۔ مودی نوں آپدے ہی ہتھوں جیہڑا ہے نا، اوہ آپدے ہی ہتھوں جیہڑے ایہنے خون دے قطرے بہائے نیں، اوہدا ایہنوں حساب دینا پئے گا۔ کیونکہ دنیا بھر دے وچ سکھ قوم نے جنیاں قربانیاں دتیاں نیں، سن 84 توں لے کے ہن تک سکھ قوم نوں ڈیوائیڈ کرن دی اور توڑن دی اور خالصتان دی تحریک نوں دباؤن دی بھرپور کوشش کیتی گئی۔ اور اک ٹائم ایسا سی کہ را جیہڑی ہے، اوہ مکمل طور دے اتے اوہدا ایجنڈا ہی ایہہ سی کہ کتے وی اگر سکھ دا ایہہ نظریہ کہ جی سانوں ساڈے واسطے آزاد وطن چاہیدا ہے، اوہ دیو، اوتھے ہی پھڑ کے اوہدی آواز نوں دباؤن دی کوشش کیتی گئی۔ لیکن ایہہ دیکھو کہ جیہڑی سوچ ہے نا، اوہ سوچ تسی کدی ختم نہیں کر سکدے۔ پہلے ہتھیاراں نال سکھ قوم نے جیہڑا نا اوہ اپنا جیہڑا حق ہے اوہ حاصل کرن دی کوشش کیتی، فیر اوہناں نے اپنے ہتھیار چھڈ کے قلم چکی اور اپنی آواز دے ذریعے، زبان دے ذریعے پوری دنیا دے وچ اپنے آپ نوں متحد کیتا اور اپنا اک ایکا بنایا اور اوہ نسل در نسل اس نظریے نوں لے کے چلے۔ اور اج اوہی گل ہے کہ پوری دنیا دے وچ سکھ بیدار نیں، اور نہ صرف بیدار نیں بلکہ اک مٹھ نیں آپس دے وچ، اور اوہ آپدی آزادی اور قومی وقار دے اتے کسے وی قسم دا کوئی وی سمجھوتا کرن نوں تیار نہیں ہیگے۔ بھارت دی قونصلر خدمات دراصل دہشت گرد گروہاں دی جیہڑی پناہ گاہاں بنیاں ہوئیاں نیں، اور ایہناں اڈیاں توں جیہڑے دہشت گردی ہوندی ہے، ایہناں نوں جڑ توں اکھاڑنا، اوہ کہندے آ کہ جی ساڈی اک اولین ترجیح ہیگی ہے، تاکہ پوری دنیا دے وچ جیہڑا نا اوہ عالمی امن ہو سکے۔ مودی دی نفرت دی سیاست دا انجام جیہڑا اوہ انتہائی عبرتناک اور ہولناک ہیگا۔ بہرحال، ایہہ ساری چیز جیہڑی میں بے نقاب کیتی، اوہ صرف میری اپنی منہ زبانی نہیں ہیگی، بلکہ مودی دی پوری دنیا دے وچ جیہڑی توئے توئے ہوندی پئی ہے، ایہدے اتے ہی آپاں مزید جیہڑا نا اوہ گل بات کردے ہاں، لیکن اک بریک توں بعد۔ Welcome back ناظرین، اور بریک توں جان توں پہلے جیہڑا نا اوہ مودی سرکار دی کافی جیہڑی ذلالت ہے، اوہ لتر پولا دا کر لیا، اور اسی صورتحال دے اتے مزید آپاں گل بات کراں گے۔ میرے نال موجود نیں خالصتان تحریک دے سینئر رہنما گرپتونت سنگھ پنوں صاحب۔ پنوں صاحب، ویلکم کرنے آں اپنے پروگرام دے وچ، اور تسی خصوصی طور تے اپنا ٹائم دینے آ، بڑی مہربانی تہاڈی۔ اور پہلا سوال میں کرنا چاہواں گی کہ دنیا بھر دے وچ بھارتی قونصل خانے جیہڑے نیں، اوہ سکھاں دی نگرانی اور اوہناں the data چوری، ٹارگٹ کلنگ دی منصوبہ بندی، ایہدے جیہڑے نا اوہ اڈے بن چکے آ، اور ایہدے بعد چ بہت سارے احتجاج جیہڑے نیں اوہ وی کیتے جا رہے نیں۔ ایہناں احتجاجاں دا مقصد کی ہے اور اس احتجاج دے وچ تہاڈے کیہڑے مطالبات نیں جیہڑے تسی رکھے نیں؟ سب توں پہلاں پاکستان دے عوام، سرکار تے فوج نوں واہگرو جی کا خالصہ، واہگرو جی کی فتح۔ دیکھو، اسیں تاں جیہڑا ہندوستان تے مودی دی سرکار ہے، جدوں توں 2023 وچ ایہناں نے ساڈا شہید ہردیپ سنگھ نجر نوں گولیاں مار کے گردوارا صاحب دے وچ شہید کیتا، اسیں اس دن توں سرکاراں نوں، چاہے کینیڈا دی ہے، امریکہ دی ہے، یو کے، یورپ، آسٹریلیا، ہر سرکار نوں دسدے پئے آں کہ جیہڑے ایہہ انڈین قونصلیٹس ہے، ایہہ اس وقت انڈین انٹیلیجنس ایجنسیز را دے جیہڑے ہے، اوہ اڈے بنے ہوئے ہے۔ اور جنی وی تسی دیکھدے پئے او، خالصتان ریفرنڈم والے جیہڑے آرگنائزرز ہے، اوہناں نوں جیہڑیاں مارن دیاں سازشاں ہے، یا ایون کہ میں تہانوں ایہہ دس سکدا کہ کلے خالصتانی پکھی سکھاں نوں مارن دیاں سازشاں توں علاوہ جیہڑا پاکستان دی سرکار دے خلاف ایجنڈا باہرلے ملکاں چ چلایا جا رہیا ہے، اوہ وی اوہناں قونصلیٹاں دے وچوں چلدا ہے، اتوادی انڈین قونصلیٹاں چوں۔ تے اوہناں دے جیہڑے آفیشلز ہے، اوہ کھلے عام جیہڑے پاکستان دے کوئی بزنس کرن والے ہے یا پاکستان دے کسے ادارے نال سمپرک رکھدے ہے، یا ایون جیہڑے کہ سوشل میڈیا تے بیٹھے ہے، جیہڑا اوہناں دے اتے پرچار چلدا ہے، اوہناں دے خلاف چلدا، اوہ وی ایہناں انڈین قونصلیٹاں توں ہی چلدا ہے۔ سو ایہہ جیہڑے انڈین اتوادی خانے ہے، ٹیرر ہاؤسز ہے، اسیں لگاتار اس دے اتے مہم چلائی ہوئی ہے کہ کینیڈا دے وچ ایہہ بند کیتے جان۔ امریکہ دے وچوں جیہڑے را آفیشلز ہے، اوہ اوہناں نے اکتوبر 2023 دے جیہڑے اوہ کڈھ کے ہندوستان واپس بھیج دتے۔ اجے تک ایہناں دے را دے آفیشل طور تے نہیں آئے۔ ایہی حالات ایہناں دے آسٹریلیا، یو کے تے اٹلی دے وچ ہے۔ اچھا، ویسے پنوں صاحب، نکھل گپتا نے عدالت دے وچ اعتراف کیتا کہ اوہناں نے جیہڑا نا تہانوں جیہڑا نا اوہ قتل کرن دی جیہڑی سازش ہے، اوہ رچی سی، اور ایہہ جیہڑی سازش ہے، اوہ دلی دے وچ ساری ڈیزائن ہوئی ہے، اور جیہڑی ایہہ نام نہاد خفیہ ایجنسی ہے بھارت دی را، ایہنے ساری فنڈنگ کیتی ہے، اور بھارتی قونصل خانے نے ایہنوں ساری سہولت جیہڑی اوہ فراہم کیتی ہے۔ سکھاں دا اک قتل عام جیہڑا ہے، اوہ مودی دی ریاستی جیہڑی پالیسی اے، اوہدا حصہ بن چکیا اے؟ ٹرمپ انتظامیہ جیہڑی اے، اوہ کس حد تک سکھ رہنماواں نوں تحفظ فراہم کردی پئی اے؟ دیکھو، نکھل گپتا دی جیہڑی انڈائٹمنٹ اے امریکہ دے کورٹ دے وچ، اس دے وچ صرف جے تسیں دیکھو گے جو اوہناں نے، ڈپارٹمنٹ آف جسٹس نے انڈائٹمنٹ دے وچ ثبوت پیش کیتے آ، اوہ صرف 10% ہجے صرف آئے آ سامنے، کیونکہ 90% اوہ ہجے انویسٹیگیشن چ ہیگے آ۔ نکھل گپتا ایہہ آپ ہن من چکا اے کہ جی میں جیہڑی ہے اوہ وکیل پنوں نوں مارن دی جیہڑی ہے را دے کہن تے، انڈین ایجنسی را دا جیہڑا آفیشل ہے وکاس یادو، اوہدے نال مل کے تے وکاس یادو دے نال دو ہور سینئر جیہڑے را آفیشلز ہے اوہ انوالو ہے تے اوہناں دے اپر سیگا سمنت گوئل۔ سو امریکہ دی سرکار کول سارے پروف ہے کہ جیہڑا خالصتان پکھی سکھاں نوں مارن دی، خالصتان ریفرنڈم نوں روکن واسطے ہندوستان دے قبضے والے پنجاب نوں آزاد کراؤن دی جیہڑی مہم چل رہی ہے، اوہناں دے کارکناں نوں روکن واسطے ایہہ پرائم منسٹر آفس نریندر مودی توں اس نوں ہری جھنڈی جیہڑی ہے، گرین لائٹ ملی سی۔ ایہناں کول ثبوت ہے۔ جیہڑی ٹرمپ دی سرکار ہے یا پریزیڈنٹ ٹرمپ ایڈمنسٹریشن ہے، ایہہ دو الگ الگ چیزاں ہے۔ اک ہیگی آ ڈپارٹمنٹ آف جسٹس، چاہے اوہدا ہیڈ جیہڑا ہے اوہدی اپوائنٹمنٹ پریزیڈنٹ ٹرمپ کردا ہے، پر ڈپارٹمنٹ آف جسٹس جیہڑا اوہ ایڈمنسٹریشن توں الگ چلدا ہے۔ ایتھے امریکہ، that's why ایہنوں آپاں کہندے آں کہ America is a dream land۔ ہر اک دا ہوندا ہے مقصد دنیا چ کہ اسیں امریکہ پہنچیے، because this is a real democracy۔ جیہڑی انڈیا ہے اوہ ڈیموکریسی نہیں ہے۔ This is a real democracy، جتھے تہانوں قانون تہاڈے لئی کھڑا ہوندا ہے جے تسیں right side of the order ہیگے ہو تاں۔ اور اوہی ٹرمپ ایڈمنسٹریشن یا ڈپارٹمنٹ آف جسٹس کردا پیا ہے کہ وکاس یادو، جیہڑا کہ انڈین را ایجنٹ ہے، اوہ ایف بی آئی the most wanted list تے ہے۔ تے آؤن والے سمیں چ تسیں دیکھو گے کہ وکاس یادو ہووے یا اوہدے نال دے دوسرے ساتھی ہون، اوہ وی انڈائٹ ہو سکدے آ، پر اوہنوں ہندوستان توں امریکہ ضرور لیایا جائے گا۔ اچھا پنوں صاحب، بیرون ملک مقیم جیہڑے رہن والے نیں اپنے سکھ نیں، اوہ چاہے کینیڈا ہے، امریکہ ہے، برطانیہ ہے، آسٹریلیا ہے، اوہدے وچ جیہڑے بھارتی دہشت گرد نیں، ایہہ سارے سکھ جیہڑے نیں اوہناں دے نشانے دے اتے نیں۔ اوہناں دے مسلسل جیہڑے فون نیں اوہ ہیک کردے پئے نیں، ایون کہ نہ صرف اوہناں دے فون بلکہ خانداناں نوں وی دھمکیاں دیندے پئے ہے اور گردواریاں دے باہر وی نگرانی ہوندی پئی ہے۔ سکھ نوجواناں نوں منظم کرن واسطے ایہہ جیہڑی خالصتان دی تحریک ہے، ایہدی کی حکمت عملی ہے؟ کداں منظم رکھ سکدی ہے اوہ نوجواناں نوں؟ دیکھو، جنی دیر تک ہندوستان دے قبضے چوں پنجاب آزاد نہیں ہوندا، اونی دیر تک ایہہ آزادی دی تحریک خالصتان دی چلے گی، ایہہ میں تہانوں دس سکدا۔ اوہ ہندوستان یا انڈین قونصلیٹ جیہڑے آفیشل ہے، چاہے اوہ گردوارا صاحب دے باہر دوربیناں لگا کے بیٹھ جان یا خالصتان پکھی پرواراں، جیہڑے پروار پنجاب چ وسدے ہے، اوہناں تے تشدد کرن یا جھوٹے پولیس مقابلے یا جھوٹے کیساں دے وچ اوہناں نوں جیہڑا پھساؤن، پر ایہہ جیہڑی جنگ ہے خالصتان دی، ایہہ سکھ پنتھ نے اس دیاں نیہاں 1.5 لکھ اپنے جیہڑے ساڈے شہید ہوئے آ، اوہناں دے خون دے نال پکیاں کیتیاں۔ ایہہ اک واحد جنگ ہے پچھلے 40 سال دی دنیا دے وچ، جیہدے چ 1.5 لکھ سنگھ سنگھنیاں نے شہادتاں دے کے اس خطے نوں، جیہڑا کہ پنجاب ہے، جیہڑا اس وقت ہندوستان دے قبضے چ ہے، اوہنوں آزاد کرواؤن واسطے ایہدیاں نیہاں پکیاں کیتیاں۔ اوہناں دی چاہے انٹیلیجنس ساڈے گھراں تک ہووے، ساڈے فوناں تک ہووے یا ساڈے متھے چ گولی وجے، پر جنی دیر تک اسیں پنجاب نوں آزاد نہیں کرواؤندے تے ہندوستان دے اسیں نو ٹکڑے نہیں کردے، اونی دیر تک ایہہ جنگ جاری رہے گی۔ دوجے پاسے دشمن ہندوستان ہے، مودی ہے، اوہناں نے اپنا واہ لاؤنی ہے کہ کسے طریقے نال سکھ تے پنجاب اوہناں دے قبضے وچ رہے۔ بالکل ایداں ہی ہے۔ اچھا، میں ایہہ پچھنا چاہواں گی کہ جیہڑا ایہہ پہلگام دا فالس فلیگ اوہناں نے آپریشن کیتا سی، اوہنوں تقریباً 1 سال مکمل ہو گیا اور اس واقعے توں بعد دنیا نے دیکھیا کہ پاکستان دا جیہڑا موقف ہیگا ہے، اوہ عالمی سطح دے اتے اوہدی کنی کو تعریف ہوندی پئی ہے، جدکہ بھارت مسلسل اس ٹائم توں لے کے ہن تک تنہائی دا شکار ہویا ہے۔ خالصتان تحریک نے اس معاملے دے اتے پاکستان دے نال ہمیشہ جیہڑا نا اوہ یکجہتی دا اعلان وی کیتا ہے۔ ایہدی وجہ کی ہے کہ سکھ کمیونٹی ہمیشہ پاکستان دے نال کھڑی ہوندی ہے؟ دیکھو، اک سال پہلاں 2025 دے وچ ایہناں نے پہلگام دے وچ اپنے ہی ہندو جیہڑے ایہناں دے بھرا ہے، اوہناں نوں ماریا، الزام لگا دتا پاکستان دے اتے، کیونکہ اوہناں نوں ہندوستان جاں مودی سرکار دے کول اس وقت کوئی ہور ایجنڈا نہیں ہے کہ اوہ اپنے ملک دے جیہڑے بندیاں نوں اپنے نال کیویں رکھن۔ سو اوہناں نوں سب توں پہلاں ایہہ دسدا ہے کہ پاکستان نوں اک اتوادی دیش اعلانیا جائے، اوہناں دے اتے ہمیشہ پریشر بنا کے رکھیا جائے۔ ایہہ تہانوں یاد ہونا ہے کہ چھتی سنگھ پورہ دے وچ وی 2002 چ جدوں پریزیڈنٹ کلنٹن نے جانا سی انڈیا دے فیری دے اتے، اودوں ایہناں نے 35 سکھ جیہڑے آ اوہ چھتی سنگھ پورہ چ مارے سی۔ تے میں اوہدی آڈیو وی کڈھی سی اس کیپٹن راٹھور دی، جیہنے ایہہ آپریشن اپنے ہتھیں کیتا، اوہ امریکہ دے وچ ہے، کہ ایہہ اسیں آرمی نے کیتا سی، الزام اسیں پاکستان تے لگاؤنا سی۔ ایداں ہی پہلگام جدوں ایتھوں جانے سیگے یو ایس آفیشلز تے وائس پریزیڈنٹ اوتھے پہنچنا سیگا جے ڈی وینس، تے ایہناں نے آہ جیہڑا حرکت کیتی، پہلگام چ اپنے ہی بندے مارے تے پاکستان تے الزام لگایا۔ اور سب توں پہلاں خالصتان پکھی سکھاں دی اکو اک آواز سکھز فار جسٹس نے۔ تسیں ایہنوں ساریاں دا نہیں کہہ سکدے، ایہہ تہانوں اج ڈفرینشیٹ کرنا پینا ہے کہ کیہڑی سنستھا نے، کیہڑی دھر نے۔ اوہ دھر ہیگی ہے خالصتان ریفرنڈم والی، جنہاں نے ایہہ والی گل کہی کہ ایہہ جھوٹا الزام پاکستان تے لگایا جا رہیا ہے تاں جو اوہدے اتے حملہ کر سکن۔ اور اوہی گل ہوئی، 10 دناں بعد ایہناں نے حملہ کیتا۔ پاکستان دے فیلڈ مارشل عاصم منیر تے تہاڈی فوج نے تے عوام نے منہ توڑ جواب دتا۔ 8-10 جہاز اوہناں دے تباہ کیتے تے فیر مودی سرکار تے ہندوستان نے منتاں ترلے کر کے امریکہ توں پاکستان دے نال جنگ بندی بند کروائی۔ خالصتان ریفرنڈم والے پاکستان دے نال ہمیشہ کھڑے ہے اور ریڑھ دی ہڈی بن کے کھڑے رہن گے جنی دیر تک پنجاب آزاد ہو کے اک الگ ملک تہاڈے نال نواں نیبر نہیں بندا، کیونکہ پاکستان ساڈے لئی اوہ استھان ہے جتھے گرو نانک صاحب دا جنم استھان ہے اور پاکستان ساڈے لئی اک پاک جگہ ہے۔ اسیں رہندی دنیا تک پاکستان دی ہوند ول جے کوئی ویکھے گا، اوہدا منہ توڑ جواب دیاں گے تے گولی دا جواب گولی نال دیاں گے جے ہندوستان حملہ کرے گا تاں۔ اچھا، گولی دا جواب گولی نال دین گے اگر بھارت حملہ کرے گا۔ اچھا، ڈونلڈ ٹرمپ نے کی آکھیا جی کہ ڈونلڈ ٹرمپ نے بھارت نوں ایہہ چیز آکھی ہے کہ بھارت جیہڑا اوہ جہنم دا گڑھ بن چکیا ہے اور بھارتیاں نوں لیپ ٹاپ گینگسٹرز وی آکھیا ہے، جس توں بعد بھارتی حکومت جیہڑی ہے اوہ منہ لکوندی پھردی ہے اور مودی دے وچ اینی وی ہمت نہیں ہیگی کہ اوہ اس گل دا ٹرمپ نوں جواب وی دے سکے۔ اور ایہہ اوہی مودی ہے جیہڑا کہ سکھاں نوں دہشت گرد کہندا ہے اور مسلماناں نوں دوجے درجے دا شہری کہندا ہے اپنے جیہڑا نا ہندوستان دے وچ، اور خود جیہڑا نا اوہ امریکی صدر دے سامنے ڈھیر ہو جاندا ہے۔ ٹرمپ دا جیہڑا ایہہ بیان ہے، ایہہ بھارت واسطے کڈا کو وڈا جھٹکا ہے اور ایہدے نال عالمی سطح دے اتے جیہڑی خالصتان دی تحریک ہے، ایہنوں کنا کو فائدہ ہو سکدا ہے؟ دیکھو، پریزیڈنٹ ٹرمپ نے جیہڑا، پریزیڈنٹ ٹرمپ دی اک خوبی ہے کہ اوہ جو وی اوہناں دے دل وچ ہوندا ہے، جو وی سچ ہوندا ہے، تے اوہ منہ دے اتے کڈھ کے رکھ دیندے آ۔ اوہناں نے مودی دی سرکار اور ہندوستان تے انڈیا نوں اک ہیل ہول، جداں تسیں دسیا وی جہنم دا گڑھ دسدے آ، دسیا۔ پر خالصتان پکھی سکھ، سکھز فار جسٹس نے، میں اوہدے تے بیان دتا ہے کہ کلا ایہہ ہیل ہول جاں جہنم دا گڑھ نہیں ہے، ایہہ جینوسائیڈ رڈن ہیل ہول ہے، جتھے 1947 توں سب توں پہلاں سکھاں دی نسل کشی ہوئی، نال مسلمان بھراواں دی نسل کشی ہوئی۔ ایہہ اوہ جہنم تے جینوسائیڈ رڈن ہیل ہول ہے ہندوستان، جیہدے وچ لگاتار سکھاں دی نسل کشی ہوندی پئی ہے، ہن آرتھک نسل کشی ہوندی پئی ہے، اینڈ رائٹ now کہ ایتھنک کلینزنگ ہو رہی ہے کہ پنجاب دے وچوں سکھاں نوں فورس کیتا جا رہیا کہ اوہ اپنا چھڈ کے جیہڑا اوہناں دی انڈیجنس پلیس ہے، اوہنوں چھڈ کے باہر دے ملکاں وچ جان۔ ایہہ لاسٹ سٹیج ہوندی ہے جدوں کوئی کمیونٹی جاں جدوں کوئی پنتھ جیہڑا اوہ تباہ ہونا ہوندا ہے۔ سو اسیں اس گل دے اتے مہر لگائی ہے پریزیڈنٹ ٹرمپ دے تے اوہناں نوں ایہہ کہیا ہے کہ ایہہ جیہڑا انڈو امریکن ہندوز ہے، اوہناں دی وفاداری ثابت کر دتا ہے کہ ہندوستان تے مودی دی سرکار نال ہے۔ جیہڑا ایہناں دا سواستکا، جیہڑا سمبل ہے ایہناں دا ہندوتوا اتواد دا، اس نوں بین کیتا جائے تے جیہڑے انڈو امریکن ہندوز ہے، اوہناں دے کولوں اک واری وفاداری دی سونہہ، جیہڑی کہ امریکن کانسٹیٹیوشن دے ہیٹھ تہانوں سونہہ کھانی پیندی ہے کہ اسیں اپنے ملک دے لئی، جیہدی سونہہ کھا رہے ہاں امریکہ دی، ہتھیار چکاں گے، جنگ بھاویں کسے وی دیش نال لگے، چاہے جتھے تہاڈا جنم ہویا ہے۔ سو اوہناں توں پچھیا جائے کہ جے کل امریکہ دی جنگ ہندوستان تے انڈیا نال لگدی ہے، کی انڈو امریکن ہندوز امریکہ واسطے ہتھیار چکن گے کہ نہیں چکن گے؟ ایہہ سونہہ اوہناں توں دوبارہ کھوانی پینی ہے، کیونکہ میں تہانوں دس سکدا کہ اوہناں دی وفاداری ہندوستان نال ہے، مودی سرکار نال ہے، امریکہ دے نال نہیں ہے۔ بالکل صحیح۔ اچھا، تسیں اپنے اس جواب دے وچ جینوسائیڈ دا وی ذکر کیتا ہے۔ بھارت دے وچ جیہڑا ایہہ ہندوتوا نظریہ ہے، خاص کر کے ایہہ بہت بری طرح پینیٹریٹ کردا پیا، ٹھیک ہے، اور اس ہندوتوا نظریے دے تحت سکھاں دے جیہڑے گردوارے نیں اوہ وی محفوظ نہیں ہیگے، مسلماناں دے جیہڑیاں مسجداں نیں اوہناں دے اتے بلڈوزر چلاندے پئے ہے، جیہڑے عیسائیاں دے جیہڑے گرجے نیں اوہ وی ساڑدے پئے ہے اور دلتاں نوں وی زندہ ساڑیا جا رہیا ہے۔ کی خالصتان دی جیہڑی تحریک ہے اوہ عالمی عدالت دے وچ انصاف واسطے بھارت دے خلاف، جیہڑی ایہہ نسل کشی کردا پیا ہے، ایہدے واسطے باقاعدہ کوئی مقدمہ دائر کرن دا کوئی ارادہ رکھدی ہے؟ بالکل نہیں جی۔ سکھز فار جسٹس تے خالصتانی پکھی سکھ اس وقت ہندوستان دے خلاف کوئی مقدمہ دائر نہیں کرن گے۔ صرف اس گرو دی عدالت تے اللہ دی عدالت چ اکو مقدمہ اسیں دائر کیتا ہے کہ اسیں جیہڑی ہے اوہ ارداس کیتی ہوئی ہے کہ اسیں اس ہندوستان دے جیہڑا ایہناں دا دنیا چ اج میپ تسیں دیکھدے پئے ہو نقشہ، ایہہ 2047 تک نقشہ اسیں دنیا دیاں نقشیاں توں مٹا دیاں گے۔ اس ہندوستان دے نو ٹکڑے کراں گے۔ اسیں ہندوستان دے قبضے والا پنجاب آزاد کروا کے تے کشمیر دی آزادی دا رستہ پنجاب دے راہیں جاندا ہے اور دوجے پاسے جیہڑیاں کرسچن سٹیٹس ہے، ناگالینڈ توں لے کے، میگھالیہ توں لے کے تریپورہ، میزورم، اوہناں نوں آزاد کروا کے اک کرسچن ملک ٹرمپ لینڈ جیہڑا ہے، اوتھے بناواں گے۔ ساڈا اکو مقدمہ ہے کہ نہ ہندی، نہ ہندوتوا، نہ ہندوستان، دلی بنے گا خالصتان۔ اچھا، یعنی تسیں اپنے تحت جیہڑا نا اوہ اپنے جیہڑا تہاڈا نیریٹو ہیگا ہے، تسیں اوہنوں ہی لے کے چلو گے اور اپنے حق واسطے جیہڑا نا اوہ تسیں اپنے حقوق جیہڑے نیں اوہ لازمی حاصل کرو گے۔ اچھا، مشرق وسطیٰ دی جیہڑی جنگ ہے، ایہدے خاتمے واسطے پاکستان نے بڑا اک واضح کردار جیہڑا نا اوہ ادا کیتا اور ہن وی کردا پیا۔ سکھ فار جسٹس دی طرفوں فیلڈ مارشل سید عاصم منیر نوں نوبل انعام واسطے نامزد کیتا گیا سی۔ اس حوالے نال مزید کی پیش رفت ہیگی، اگے کی نظر آ رہیا تہانوں؟ نہیں، ڈونلڈ ٹرمپ نوں نہیں سی کیتا بھین جی، اسیں کیتا سیگا فیلڈ مارشل عاصم منیر نوں تے vice president J D Venice نوں۔ سو آؤن والے دناں دے وچ اسیں جیہڑی ایپلیکیشن بھیجی سی نارویجین جیہڑی کمیٹی ہے، Nobel Peace Committee, Prize Committee, اوہناں دے لئی اسیں اک انترراشٹری مہم جیہڑی ہے کہ فیلڈ مارشل عاصم منیر نوں 2027 دا نوبل پیس پرائز دتا جائے، اوہدی اک انترراشٹری پدھر تے اوہ مہم جیہڑی ہے اوہ شروع کرن جا رہے ہاں۔ اچھا، بالکل صحیح۔ اچھا، جیہڑی اج کل دی جیہڑی سچوئیشن چلدی پئی ہے، مشرق وسطیٰ جیہڑی صورتحال ہے، اوہ تہاڈے سامنے ہی ہے۔ تسیں ایہہ ساری صورتحال نوں وی دیکھدے ہے اور امریکہ اور ایران دے درمیان جیہڑی کشیدگی ہے، اوہ مزید آسمان تک جاندی پئی ہے۔ آؤن والے دناں دے وچ مشرق وسطیٰ دی جیہڑی صورتحال ہے، اوہنوں تسیں کس نظر نال دیکھدے ہے؟ اور اس ساری صورتحال دے وچ جیہڑا امپورٹنٹ کوئسچن ہے، اوہ ایہہ ہے کہ ایہدے کر کے جیہڑا بھارت ہے، اوہ بڑا ارریلیونٹ جیہا ہو گیا ہے، ٹھیک ہے؟ اور اس وقت مودی سرکار جیہڑی ہے، اوہ تہاڈی نظر دے وچ سفارتی محاذ دے اتے تہانوں کتھے کھڑی نظر آندی ہے؟ دیکھو، ہندوستان دی ہار، جدوں ایہناں نے پچھلے سال پاکستان دے اتے اک فالس فلیگ کر کے حملہ کیتا اور ہندوستان دی اس جنگ دے وچ ہار ہوئی اور پاکستان دی فتح ہوئی، اس دن توں بعد تسیں دیکھدے ہو اک جیہڑے چھوٹے بچے ہے، اوہ اک پوڑیاں چڑھدے ہے تے فیر اک سلائیڈ ہوندی ہے تے اوہدے چ اوہ ہیٹھاں نوں جاندے ہے۔ سو ایہہ پوڑیاں چڑھے ہوئے سی جھوٹھ دیاں تے اپنے آپ نوں شکھر تے سمجھدے سی، پر اس توں بعد ایہہ سلائیڈ تھلے گئے ہے تے اس وقت منہ، سر، نک ایہناں دا زمین دے وچ رگڑیا جا رہیا اے اور پاکستان تے فیلڈ مارشل عاصم منیر تے عوام دی جیہڑی جتی اے، اوہ ایہناں دی چھاتی تے پئی ہوئی اے، ہندوستان دی تے نریندر مودی دے۔ اور اوتھے ہی ایہہ ڈگے ہوئے اے، جتھے ہندوستان دے جیہڑے آ اوہ نو ٹکڑے ہون گے، جیویں میں تہانوں پہلوں دسیا سی۔ اچھا، ویسے پنوں صاحب، تسیں اپنے الفاظ دے ذریعے جیہڑا نا اوہ بڑا رگڑا لا دیندے آ، تے سفارتی تنہائی تاں خیر بھارت دی کتے ہور ای گئی۔ اچھا، میں آخری سوال کرنا چاہواں گی کہ تسیں دنیا بھر دے وچ جیہڑا نا اوہ خالصتان دا ریفرنڈم کرانے آ، پاکستان دے وچ وی سکھاں دی جیہڑے نا اوہ بہت وڈی تعداد موجود ہیگی اے۔ سو ایہہ دسو کہ پاکستان دے وچ جیہڑا ایہہ ریفرنڈم اے، کدوں کراؤنا اے؟ کیونکہ پاکستان دے وچ کیونکہ گرو نانک صاحب دا جنم استھان اے تے ساڈا پرچار جیہڑا ہے، تہانوں یاد ہونا اے کہ خالصتان ریفرنڈم دا تے پہلا جھنڈا جیہڑا ہے اوہ گرو نانک صاحب دے جنم استھان دے اتے ہی چڑھا کے اسیں ارداس کر کے شروع کیتا سی۔ تے اسیں گرو صاحب اگے ارداس کیتی ہوئی اے کہ جدوں اسیں باہر دے ملکاں دے وچ خالصتان ریفرنڈم جیہڑا کہ 50-60% ہو چکا اے، جدوں اوہ مکے گا تے ارداس اسیں اس مکن دی گرو نانک صاحب دے جنم استھان دے اتے ہی کراں گے۔ جی، بہت شکریہ گرپتونت سنگھ پنوں صاحب، تسیں ٹائم دتا اور اپنا تجزیہ وی پیش کیتا، ساڈے نال گل بات کیتی، ساڈے پروگرام دا حصہ بنے، بہت شکریہ۔ پاکستان زندہ باد، خالصتان زندہ باد۔ ناظرین، ایہدے نال ہی پروگرام دا جیہڑا وقت اے اوہ ختم ہو گیا اے۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔